بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم تمام دوستاں نوں، اج دی بیٹھک وچ اسیں خوش آمدید کہندے آں۔ ست بسم اللہ، جی آیاں نوں۔ دوستو، ساڈے چینل دی ٹیم ایس وقت موجود اے پنڈ بلال نگر، تحصیل ظفروال اور ضلع نارووال دے وچ، اور ساڈی ویڈیو نوں اج رونق بخشن گیاں اماں ناظرہ بی بی۔ دوستو، اماں ناظرہ بی بی جیہڑیاں نیں، ایہناں دا جیہڑا پرانا پنڈ سی ریاست جموں کشمیر دے وچ، اوہ پنڈ مانڈلیال سی۔ اور اس توں پہلے جیہڑا ایہناں دا ماپیاں پنڈ سی، جیہڑا ایہناں دا پیکیاں دا پنڈ سی، اوہ پنڈ گگیال، تحصیل پسرور، ضلع سیالکوٹ دے وچ موجود اے۔ تے دوستو، اج اسیں اماں ناظرہ بی بی کولوں اوہناں دے پنڈ گگیال اور پنڈ مانڈلیال دیاں گلاں وی کراں گے اور اوہناں کولوں اوہناں دی یاد نوں ذرا اج تازہ کراں گے کہ اوہناں نے اوتھے زندگی کس طرح گزاری۔ دوستو، ساڈا چینل ایسے بزرگاں نوں تہاڈے روبرو لے کے آندا اے کہ جنہاں نے 47 دی جیہڑی ونڈ اے، اوہدی جیہڑیاں تکلیفاں نیں، اوہدیاں جیہڑیاں جدائیاں، پریشانیاں جیہڑیاں نیں، اوہ اپنے جسم تے ہنڈائیاں اور اوہناں نے اوہ وقت کس طرح کٹیا۔ ساڈا مین مقصد ایہی اے کہ اوہناں دی جیہڑیاں تکلیفاں نیں، اوہدا اسیں نویں نسل نوں اوہ پریشانیاں، اوہ تکلیفاں، تے ایہی ساڈا مین مقصد اے۔ اور پنڈ پنڈ پھر کے ایہناں بزرگاں نوں ڈھونڈ کے اسیں تہاڈے روبرو پیش کرنے آں تے اوہناں کولوں اوہناں دے بچپن دیاں گلاں جیہڑیاں نیں، 47 دے ونڈ دیاں جیہڑیاں گلاں نیں، اوہ پتہ کر کے تہاڈی خدمت چ پیش کرنے آں۔ تے دوستو، آؤ فیر ملاقات کرنے آں اماں ناظرہ بی بی دے نال اور اوہناں دے جیہڑا پرانا پنڈ آ، اوہدیاں گلاں اوہناں نال تازہ کرنے آں۔ سلام پتر۔ وعلیکم السلام۔ اللہ زندگی دے تو۔ اماں جی، ایہہ کیہڑے پنڈ چ اسیں بیٹھے دے آں ایس ٹائم؟ نکی۔ نکی۔ تے ایہدے نکی دے آلے دوالے کیہڑے کیہڑے پنڈ نیں؟ نکی دے لاگے پنڈ ٹبہ، فیر بھولیاں، ہاں۔ فیر تارا پور اگے۔ ایدھر ڈنگا۔ اچھا اچھا۔ گرمال وچوں دی تے آئے دے نیں نا۔ گرمولا۔ گرمولا۔ اچھا۔ اچھا، اماں جی، پرانا پنڈ اپنا کیہڑا سی؟ مانڈلیال۔ مانڈلیال۔ تے ایس مانڈلیال دے آلے دوالے کیہڑے کیہڑے پنڈ سن؟ پنڈ ننگا، کئی پنڈ ہن، بھمبو چک، ہور کئی پنڈ ہن۔ لوو ناں، لوو جیہڑے جیہڑے پنڈاں دے نیں ناں۔ مینوں پتر چیتا نئیں رہیا اوہناں دا۔ تے سجے کھبے پاسے دیکھو بئی کیہڑے کیہڑے پنڈ سن مانڈلیال دے؟ مانڈلیال دے؟ جی جی۔ مانڈلیال دے رنگو، فیر اوہ رام گڑھ کھیڑی۔ ہاں۔ فیر جتھے چراغاں ہوری رہندیاں ہن۔ کی ناں سی اس پنڈ دا؟ ہاں؟ مانڈلیال پنڈ تہاڈا کس طرح دا سی؟ اچھا۔ اس طرح جی کوئی ایہہ نکی گیا سی چلا پنڈ۔ ٹھیک اے۔ ہاں۔ تے کنیاں کو قوماں آباد سن اوتھے؟ ہاں؟ کنیاں کو قوماں آباد سن؟ بلادریاں کنیاں کو سی اوتھے؟ بلادریاں بتھیریاں ہن اپنیاں۔ قوم ہندو بڑے سن تے مسلمان تھوڑے سن۔ مسلمان تھوڑے سن؟ ہندو ایہو ہن، سکھ۔ ہاں۔ تے میں تے گئی تے دوئی رات نوں تریے پنڈ آ گئی اپنے سکروڑی۔ میں تے کتے اینا چر رہی نئیں اوتھے مانڈلیال۔ اچھا، تھوڑی دیر رہے او تسیں؟ تہاڈا پنڈ سکروڑی سی نا پہلے، ماں پیو دا پنڈ جیہڑا پیکیاں دا پنڈ سی؟ ہاں، پیکیاں دا۔ تہاڈی فیر شادی اوتھے ہوئی سی مانڈلیال چ؟ ہاں۔ اچھا، تے اوتھے تسیں کنی دیر رہے او فیر، اوتھے رہے او؟ میں تے تھوڑا دیر رہی تے آ گئی۔ کنے کو دیر رہے او تقریباً؟ کوئی مہینہ سارا۔ فیر پاکستان بن گیا سی؟ ہاں۔ فیر تسیں اوتھوں چل کے ایدھر آ گئے؟ ایدھر آ گئی۔ اچھا۔ اودھروں فیر ایہہ غدر پے گیا تے دنیا ساڈے مگروں نسن لگ پئی۔ تیرا بھرا مریا، اوہ کس طرح مریا جیہڑا دسدے سی بھرا، تسیں دسدے؟ جیہڑا میرا بھرا مریا؟ آہو۔ اوہ گیا آیا دا سی لہڑی، بلڑ۔ بلڑ۔ اپنی بھین کول۔ اچھا۔ تے اوتھے اوہدے بھا دے وی مسلماناں دا سسا سی، سکھاں دا دسا سی تے بڑا بڈھیاں وچے بندے اکو ای لگی دی، کوئی سر حساب نئیں۔ ایدھروں جا رہے سن؟ ریاست نوں جا رہے ہن۔ اچھا۔ جا رہے ہن تے اوہناں للکارا ماریا بئی مسلمان نیں۔ اوہناں اوہ گھوڑی سی، اوہ گلیں لائی دی، صوبیدار دا، نوکریے دا سر کٹیا سی اوہناں۔ اچھا۔ تے اوہدے نیزے تے چاڑھ کے تے رکھیا دا سی، ایوں کر کے مارن، کندھوں مارن۔ اچھا۔ اوہنوں وچارے نوں کی پتہ سی، اوہ تے وانڈھیوں آوے کدے سکروڑ۔ ہاں۔ سکروڑ آیا تے اگے لگے آکھن بئی ایہہ مسلمان جاندے پئے نیں۔ اچھا۔ اوہنوں نئیں سی پتہ بئی ہندو نیں۔ ہاں۔ اوہ ہن وچے سکھ تے وچے چمیار، وچے ہر اک بندہ۔ ہاں۔ اوہ وچارا جس ویلے گھوڑی کولوں گلاں، گھوڑی گل دے اُتے لائی دی سی نا، تے اوہ نا آئے تے اوہنوں دوئے پؤ دھرے تے تھلے دبا لیا۔ جوان بڑا سی۔ گھوڑی نے؟ گھوڑی نے۔ ہاں۔ اوتھے فیر مار چھڈیا، اک لمبڑ ماریا سی، اک اوہ ماریا۔ میرا بھرا بڑا جوان کڑچھ۔ کی ناں سی اوہناں دا؟ کی ناں سی؟ اوہدا ناں سی سراج۔ سراج۔ تے لمبڑ دا کی ناں سی؟ لمبڑ دا ناں سی منشی۔ منشی۔ ہاں۔ تے پنڈ ایہناں دا سکروڑی سی؟ ہاں؟ پنڈ سکروڑی سی ایہناں دا؟ ہاں، پنڈ سکروڑی سی۔ اچھا۔ اکو قبر چ دفنائے، فیر دنیا خلقت بڑی سی، لبھدی نہیں سی۔ اچھا۔ فیر اکو قبر چ وچارے دوئے سٹے۔ دوئے اکو ای قبر چ دفنا دتے فیر؟ ہاں۔ اچھا، تے اوتھے تہاڈے جیہڑے سوہرا جی ہن، اوہناں دا کی ناں سی؟ ساڈے جی؟ اوتھے پنڈ مانڈلیال۔ مانڈلیال چ۔ جنہاں ناں اک سیٹو نا، کیہناں ناں؟ تہاڈا جیہڑا سوہرے جی ہن، سوہرا، اوہدا کی ناں سی؟ جی، ساڈے ہن اک فروز، ہاں۔ اک دتا، ہاں۔ اوہ کی دا ناں، اوہدا کی ناں سی جیہدی بانہہ ٹکوئی سی؟ الا دتا، دتا ای ناں سی۔ ہیں؟ الا دتا۔ کی؟ الا دتا سی اوہدا ناں۔ الا دتا۔ تے اک دا خبرے کی ناں تے بڈھیاں ہن ترے، ترے چار جنیاں ہن۔ اک کرم بی، اک بشیرا، ایہہ دو ترے بڈھیاں ہن۔ اچھا۔ بس۔ تے اوتھے تہاڈے جیہڑا گوانڈھی ہن، کیہدا کیہدا گھر سی؟ ساڈے گھر ہن، اک بڑا شاہی وسدا سی، نال دے شریکا ساڈے کندھ نال۔ ہاں۔ تے اوہ بڑے سوکھے آدمی سن۔ ہاں۔ تے بوہے اگے چھپڑ سی۔ اچھا۔ تے اوتھے ای اسیں رہندے۔ گل کردی شمشان۔ میں تے رہی گئی نہیں نا اینا چر، جیاں دا کی پتہ ہوندا، جیاں دا تے اوہ پتہ جیہڑا رہ کے آئے دا اے۔ اماں، پتہ اوتھے لمبڑدار کون سی مانڈلیال چ؟ ساڈے لمبڑدار دا نہیں مینوں پتہ۔ نہیں پتہ لمبڑدار دا؟ لمبڑدار دا نہیں پتہ۔ تے کنے کو کھوہ سن پنڈ چ؟ ہاں؟ کھوہ کنے کو سن پنڈ چ؟ کھوہ؟ ہاں جی۔ کھوہ اکو گے وگدا سی، دو سن جاں اکو، اکو گے سی۔ ہاں۔ اکو کھوہ سی۔ اوہ کیہدا کھوہ سی اوہ؟ کھوہ دا نہیں مینوں پتہ پتر کیہدا سی۔ اچھا، تے نہیں پتہ تہانوں؟ جھوٹھ نہیں مارنا میں، ایویں گپ مار چھڈاں۔ نہیں، گپ میں کیوں مارنی اے؟ تے پنڈ چ دکان پتہ کہ کیہنے پائی دی سی اوتھے؟ دکان؟ ہاں جی۔ دکان دا نہیں مینوں بچہ پتہ۔ نہیں پتہ۔ تے مسیتاں ہن اوتھے؟ مسیت اکو گے سی، خورے لہندے پاسے سی، کدھر سی پائی دی۔ اچھا۔ تھوڑا چر رہی نا۔ ہاں۔ اماں، کسے غیر مسلم دا کسے دا ناں نہیں یاد آندا، جیہڑے ہندو ہن، سکھ ہن؟ سکھ، کسے دا ناں نہیں یاد؟ جیہڑا بھا جاندا، میرا دوست بندا، یار بندا۔ کیہدا؟ سکھ جیہڑا حکیم سی سکھ۔ اوہدا باشی۔ باشی۔ ایہہ حکیم سن؟ کنے، نہیں، سکھ سن، ترے بھرا سن۔ ہاں۔ تے اک سکھ سی، اوہ حکیم سی۔ اچھا۔ باشی ناں سی ایہدا، ہیں؟ ہاں، حکیم سی، بیماراں نوں دے دے تے پیسے بڑے لیندا سی۔ پیسے بڑے لیندا سی۔ ہاں۔ ٹھیک اے۔ ہاں، ایتھے چمبلیال دا میلہ کدے دیکھیا تسیں آ کے؟ کدے؟ چمبلیال دا میلہ۔ میلے تے بڑے دیکھے دا۔ بابے شہید دا میلہ۔ میلے تے بڑے دیکھے نیں۔ دیکھے دا۔ تے جتھے اوہدی ڈھیری بنی دی آ، گئے اوتھے کدے؟ ہاں؟ ڈھیری تک نہیں پہنچے۔ جتھے ڈھیری بنی دی آ اوہدی بابے دی۔ ہاں۔ اوتھے کدے گئے او؟ گئے آں کئی واری۔ اچھا۔ میلہ دیکھ کے تے آ جاندے رہے۔ ٹھیک اے۔ بابے دی ڈھیری بنی دی اوہدے وچ، پرے ریاست دے وچ تے لنگھ کے جاندے نیں، سانجھی گے ڈھیری، بنوں پار۔ بنوں پار۔ ہاں، بنوں پار آ بنی دی۔ تے اماں، پہلے جدوں تسیں چھوٹے بچے ہو، اودوں میلیوں کیہڑی کیہڑی چیز لے کے آندے رہے او؟ میلیوں پتر ایہو کھانے والیاں مٹھیائیاں نے، ہور کی ہوندیاں ہن۔ تے کھڈونے کیہڑے کھیڈدے رہے او، کھڈونے؟ کھڈونے وی کئیاں نے لیاونے تے کئیاں نے نہیں، کئی کھڈونے ہن۔ نہیں، کیہڑے کیہڑے کھڈونے اوس ٹائم ملدے ہن؟ ساڈی مائیاں تے پیالیاں تے بوہتیاں لیاندے رہی آ، پیالیاں تے بھانڈے گھر دے، پلیٹاں پلوٹاں۔ کھڈونے مینوں کی پتہ۔ تے نہیں، بچپن چ اودوں کیہڑیاں کھیڈاں کھیڈدے رہے او، اپنی سہیلیاں اپنی جیہڑیاں ہوندیاں ہن؟ کھیڈاں کوئی وی نہیں کھیڈدے رہے وچارے، کی کھیڈاں کھیڈدے ہن؟ کوئی بھانڈا لیاؤندے تے کھیڈاں کھیڈدے نا، کوئی کھڈونا لیاؤندے تے تاں کھیڈدے۔ نہیں، اونج جدوں گھر وچ سہیلیاں آپس چ بہہ کے کھیڈدے رہیو۔ تے کیہڑا کم کردے نیں جوانی بارے آہندے وے کہ کڈھائی دا کم کیہڑا کرنا، مٹی لاندی رہی بےبے چنگی۔ جس طرح کڑیاں نیں اٹاپو کھیڈدیاں نیں، گوٹیاں کھیڈدیاں نیں بہت، ہاں۔ تسیں کی کھیڈدے رہے اودوں؟ میں کجھ نہیں کھیڈیا۔ اچھا۔ نہ، میں کوئی نہیں کھیڈی چیز۔ ٹھیک اے۔ کڑیاں دے کوئی چوڑیاں چڑھا تے کوئی کپڑا کڈھ، کوئی چادراں کڈھ، جیہڑیاں کڈھدیاں رہیاں نیں۔ اور اساں کوئی نہیں۔ تے میں کوئی سہیلی کوئی نہیں تہاڈی اوتھے مانڈلیال پنڈ چ؟ نہ۔ کوئی نہیں۔ سکروڑی اے ہن دو گھر ہندوآں دے، چمیاراں دے۔ کی ناں سن اوہناں دے؟ ناں دا نہیں مینوں پتہ۔ ناں دا نہیں پتہ۔ آ بھل جاندی اے۔ آ تے چھوٹی میں دنیا تر پئی سی تے مینوں کی ناں دا پتہ پتر۔ ٹھیک اے۔ اماں، تہاڈی برات کنے کو جی آئے سن؟ تہاڈی جدوں جنج آئی اے تے کنے کو جی آئے سن؟ جنج جدوں میں نکی جہی، مینوں پتہ نہیں، چھوٹی جہی جدوں جنج آئی اے، مینوں پتہ ہی نہیں۔ بھرا میرے نے کیتی سی شادی، اوہ دوئے جیہڑا مر گیا سی۔ نہیں، پہلے جیہڑی جنج آ رات رہندی سی نا، پہلے جیہڑی جنج آ رات رہندی رہی اے۔ ہاں۔ تے تہاڈی جنج رات رہی سی؟ نہیں۔ ہاں۔ سکروڑی جنج پہلاں رات رہندی رہی اے، ہن نہیں سی رہندی۔ اچھا، جدوں تہاڈی شادی 7 دن تک جاندی سی۔ ٹھیک اے۔ تے میں کوئی یاد اے کہ تہاڈی جنج نوں کی کھلایا سی تہاڈے گھردیاں نے؟ جنج نوں ایہو کھلایا سی، چول مٹھے لونے۔ ہاں۔ ہور کی کھلانا سی؟ اچھا، گوشت نہیں کھلایا؟ گوشت وی لوایا ہوئے گا۔ اچھا، تہانوں نہیں پتا؟ اچھا۔ مینوں کیہڑا چیتا رہیا۔ تے اماں، تہاڈی برات جیہڑی آ، اوہ کاہدے تے آئی سی؟ ہاں؟ ٹردی آئی سی یا کسے چیز تے بہہ کے آئی سی؟ اوہ گھوڑی تے۔ گھوڑی تے۔ تے تہاڈی فیر جیہڑی ڈولی اے، ہاں؟ تہاڈی ڈولی گئی سی یا گھوڑی تے بہہ گئے ہو؟ میں؟ ہاں جی۔ میں ڈولی چ گئی۔ ڈولی چ گئے ہو، ٹھیک اے۔ میں کوئی پرانا تہاڈا پنڈ جیہڑا سی منڈھ لیال، ہاں؟ جیہڑا پنڈ سی نا منڈھ لیال، ہاں۔ اوہ وی ساڈیاں گل بات سن رہے نیں، اوہ سارے پنڈ والے سن رہے نیں، تے کوئی اوہناں نوں دعا سلام کرنی اے تے کر لو پنڈ نوں۔ منڈھ لیال دا سلام علیکم۔ وعلیکم السلام جی۔ ٹھیک اے ماں جی، اللہ پاک خوش رکھے تہانوں، مہربانی۔ ہاں، اللہ پاک۔ تہانوں وی صحت دے ماں۔ کر لو۔